ہیر کچن دے ناں تے چینل آئے گا اک، جیہڑا لنک ڈسکرپشن چ میں لا دیواں گا تے اوہ تسی جا کے اوہنوں سبسکرائب کر لینا تے اوہنوں جیہڑا نا لائک، فالو، سپورٹ لازمی کرنا، کمنٹ وی کرنا۔ تے باقی جیہڑی معلومات تہانوں اوس چینل تے جا کے ملے گی۔ تے جیہڑے جیہڑے میرے ویکھن والے نیں، اوہ اوس چینل جا کے سبسکرائب کر لین۔ پاپا کہندا کہ دو جیہڑے گٹو آ نا، اوہ ہور لے کے آنے نیں۔ السلام علیکم ویرو، کی حال اے؟ امید کرنا سارے ٹھیک ہون گے۔ تے سویر سویر the time سی 9 وج کے، 9:30 وجے سی اجے۔ تے صبح صبح اسیں گئے سی، ابو ہونی آ گئے سی شیخوپورے، فیصل آباد گئے سی شادی تے۔ تے ہن کہندے ابو ہونی کہندے کنکاں شنکاں بھرنیاں نیں۔ تے سویرے سویرے جیہڑا اسیں فیر دکان تے گئے، ابو ہونی دکان تے بیٹھے نیں تے میں کھاد لدے نیں، تن گٹو لدے نیں۔ ایہہ چیک کرو، ایہہ تن گٹو لد کے تے لے کے آیا۔ اک گٹو لے آیا یوریا دا، دوسرا can گوارا دا، تیسرا جیہڑا نائٹروفاس دا۔ تے موٹر سائیکل ویکھ لو تے رستہ ویکھ لو، بڑا ہی ہیگا وا خراب۔ تے ہن گھر جاندے آں۔ جیہڑے جیہڑے دوست نے میرے چینل چ پنجابی منڈے نے سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کرنا تے فیر اج دی مزیدار کرنے ویڈیو شروع۔ تے جیویں کہ دوستو پکی سڑک تے پہنچ گیا واں تے ہن جیہڑا نا اپنے پنڈ پہنچ گیا تے گھر پہنچ چلا واں۔ ایہہ تن گٹو ایہہ لے کے آنے تے پاپا کہندا کہ دو جیہڑے گٹو آ نا، اوہ ہور لے کے آنے نیں۔ فی الحال ایہہ لے کے جانے آں تے باقی ویکھنے کی ہوندا۔ ٹھیک اے، جڑے رہنا، اینڈ تک ولاگ ویکھنا، اوکے۔ اچھا جی، کھاد گھر سٹ کے تے ہن فیر واپسی جا رہے آں۔ دو گٹو لے آن فیر، نالے ابو ہوراں لے کے آنے آں۔ ویکھنے کی نظام بندا، اک گٹو لے کے آنے یا دو لے کے آنے، ایہہ تے اوتھے جا کے پتہ لگے گا۔ فی الحال جاندے آں نہرو نہر تے رستہ جیہڑا اے نا، ایہہ ریت تے زیادہ ای، تے ایس کر کے فیر احتیاط نال آنا پیندا، کھاد لد کے تے احتیاط نال آنا پیندا۔ تے جدوں فیر لے کے آنے آں نا خالی موٹر سائیکل، فیر جیہڑا نا سپیڈ نال لے کے آئی دی۔ تے موسم وی دھپ لگی ہیگی سی، ٹیوب ویل بھائی ہوراں نے چلایا ہویا سی۔ تے باقی کھاد سٹے گھر تے لے کے جانے آں تے باقی انہاں نوں کہنے کھلاریے، کھلار کے اتوں پانی لانے آں، ٹھیک اے۔ تے جڑے رہنا، اینڈ تک ولاگ ویکھنا تے سبسکرائب میرے چینل نوں ضرور کرنا۔ تے باقی جیہڑا تہانوں نال نال اپڈیٹ دینا، ٹھیک اے۔ تے باقی جیہڑا مینوں بخار چڑھیا رہیا 5-6 دن، تے میں ایس کر کے ولاگ نہیں بنایا۔ تے ہن انشاءاللہ ریگولر ولاگ آن گے، تے تسی نالے انجوائے کرو تے نالے ولاگ ویکھو تے اسیں جیہڑی نا کھاد لے آئیے، ٹھیک اے جی۔ کھاد لے کے آئے تے کپڑے چینج کیتے تے ہن سٹن لگے گوہا۔ تے اندروں جیہڑا نا بھائی مبشر نے سٹ دتا سی تے میں آکھیا جیہڑا باہروں نا فٹافٹ پا کے چک کے سٹ دیواں۔ تے کنک نوں پانی لاندے آں تے اک ریڑھی دے کے نا بھر کے رکھ دے تے بعد چ جیہڑا نا سٹ داں گے وچ۔ تے اوہ گوانڈھی ہونی وی لاندے نیں پانی کنک نوں، لاگے جانے آں۔ تے فی الحال ریڑھی بھرنے گوہے دی تے باقی جیہڑا کم اے نا تہانوں وکھانے، نال نال اپڈیٹ دینے آں۔ ہاں جی جی، جیویں کہ گوہا جیہڑا نا ایتھے پہلے وی جوڑیا ہویا سی تے ہن وی ریڑھی لیا کے بھر کے تے کھلار دتی اے۔ تے باقی جیہڑا کنک نوں پانی لگا تہانوں وکھانے آں۔ تے کھاد نال نال پائی جانے آں تے کنکاں بھری جانے آں تے ویکھنے، تہانوں ویو چیک کرانے۔ تے صبح صبح نا اسیں اودھر چل گئے سی، ایس کر کے جیہڑا نا ولاگ نہیں بنا سکے ایدھر دا۔ تے تہانوں سارا ایہہ ٹور کرانے آں۔ تے پانی کڈھن ڈیا سی ٹیوب ویل ماشاءاللہ، تے دھپ ویکھ لو نکلی، سورج نکل آیا سی۔ تے باقی جیہڑے کنکاں نا تہانوں چیک کرانے آں، ایہہ کنکاں نوں پانی لگن والا، باقی جیہڑے کنکاں نوں پانی لایا تہانوں اوہ وی وکھانے آں، ٹھیک اے۔ تے نال جڑے رہنا، اینڈ تک ویکھنا۔ تے باقی ایہہ کنک نوں پانی لایا ہویا تے نالے تہاڈے میں اک گل شیئر کرنی سی۔ تے مینوں اج اک لنک آیا، کہندے آ اپنی ڈسکرپشن چ لائیں تے ایہنوں سبسکرائب کریں۔ جیہڑے میرے ویور نیں، جیہڑے میرے ویکھن والے نیں، اوہ ایس چینل نوں سبسکرائب کر لین۔ ہیر کچن دے ناں تے چینل آئے گا اک، جیہڑا لنک ڈسکرپشن چ میں لا دیواں گا تے اوہ تسی جا کے اوہنوں سبسکرائب کر لینا تے اوہنوں جیہڑا نا لائک، فالو، سپورٹ لازمی کرنا، کمنٹ وی کرنا۔ تے باقی جیہڑی معلومات تہانوں اوس چینل تے جا کے ملے گی۔ تے جیہڑے جیہڑے میرے ویکھن والے نیں، اوہ اوس چینل جا کے سبسکرائب کر لین۔ تے جیہڑا نا باقی جیہڑا نا اسیں کنکاں نوں پانی لایا ہویا تے ایہہ ماشاءاللہ امرود اے، کھانے آ تے آ جاؤ۔ ایہہ ویکھو، تے اسیں تے بھائی امرود کھان لگے آں تے باقی تہانوں ریویو جیہڑا نا چیک کرانے آں کہ ساری دیہاڑی اج کی کرنا۔ فی الحال جیہڑا نا ایہہ کنک نوں پانی لانے آں تے باقی جیہڑا کم کرنے نال تہانوں اپڈیٹ دیاں گے، ٹھیک اے۔ ہاں جی، تے دوستو، اسیں ہن چلے آں ڈیزل لین۔ پمپ اوہ سامنے پمپ اے تے اسیں چلے آں ڈیزل لین۔ میرے نال علی اے۔ علی، سلام دعا لے۔ السلام علیکم۔ اپنے ویوراں نال۔ کیا کر رہے ہو؟ کیا، اوہ پنجابی چ گل کر۔ السلام علیکم، کی حال اے تہاڈا؟ تے امید کردا سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ اچھا۔ ہور سناؤ؟ ہور سنا سلیمو، توں کتھے کتھے گئی اے؟ توں سکول نہیں گیا اج؟ اج چھٹی اے۔ کیوں؟ چھٹی اے۔ کاہدے نال؟ اچھا، ہفتے دی۔ ہفتے اتوار دی چھٹی نہیں ہوندی؟ آہو۔ تینوں نہیں پتا؟ ہاں، تے اسیں بھائی چلے آں پمپ تے، جا کے ڈیزل پوانے آں۔ ایہہ گل نال ٹنگی اے، سودا نال لیا تے ہن چلے آں دکان تے۔ اوہ دکان تے کہندے، پمپ تے جا کے ڈیزل پوا کے فیر گھر جانے، ٹھیک اے۔ تے کراہ مارنا، ٹھیک۔ ایتھوں پوا رہے آں اسیں ڈیزل، ایہہ 2500 دا میٹر چل رہیا۔ پے گیا تے ہن ایہدی مگر بہہ گیا۔ ایہدی کپڑے دا خیال رکھیں۔ ایہدی مگر بہہ گئے، چلے ہن اسیں گھر ول نوں نکلن لگے آں، ٹھیک اے؟ ٹھیک اے۔ ایہہ پمپ اے ساڈا 24 چک والا، ایہہ ٹاور لگا ساڈا سونگ دا۔ سونگ دا لگا؟ ہاں۔ اوہ جیز دا لگا۔ ایہہ پمپ اے ساڈا 24 والا، نظر آ رہیا۔ تے ایہہ ڈیزل پایا 2500 دا، 9 لیٹر تے 48 پوائنٹ آیا۔ ایہہ مسجد اے پمپ دی پیاری جیہی۔ تے ایہہ پچھے لگی اے سبز منڈی، نظر آ رہی اے؟ اوکے کرو۔ جی جی دوستو، آہ ساڈے ہمسائے کھاد کھلار رہے نیں تے اسیں نال لگ کے کراہ مارن ڈئے آں۔ اسیں کہاڑی کوڑی لے کے آئے آں۔ السلام علیکم۔ الحمدللہ۔ السلام۔ اسیں مارن ڈئے آں کراہ۔ پاپا گیا ہویا گھر۔ پانی لائی جاندے آ۔ ہاں جی، اج صبح تے گیا۔ اچھا۔ کتھے رہے صبح دے؟ کھاد کھود لیاندے رہے، کھاد لیاندے رہے۔ ہاں جی جی، بھائی بشر نے گھلایا کیارا ویکھن، کیارا ویکھیا، ایہہ چ نا تھوڑا تھوڑا سکا رہندا بس، تے باقی بھر چلا کیارا۔ ایہہ ویکھو، تے ایہہ کنک رنگ، پانی لانا رنگت چینج ہوندی جاندی اے۔ ویکھو، ایہہ سکن ڈئی تے ایہہ جیہڑی نا پانی لگن ڈیا۔ تے میں آکھیا پانی ویکھ، نالے بشر کہندا توں ویکھ کے آ کیارا، تے باقی فیر میں کھاد کھلاراں گا، کھاد کھلارنا نئیں اجے۔ تے جیہڑا نا اج کل دا موسم اے نا، ایہہ چ ہوا جیہڑی خشک چلدی اے، جیہڑے میرے ہونٹ اے نا، ایہہ جیہڑے نا، اوہناں نوں خشکی مسئلہ آ گئی اتے نا، سک گئے نیں۔ تے ہن میں تے لائی اے، گلیسرین لائی اے ایہدے تے۔ تے باقی جیہڑا ظہر دی نماز the time ہو گیا، اذان ہو گئی اے، نماز پڑھنی، نماز پڑھ کے فیر ملدے آں۔ تے باقی جیہڑا ہن اوہناں نوں جا کے کہنے بھائی نوں کھاد کھلار، تے جیہڑا کراہ مارن ڈئے آں، جڑاں جڑاں چکن ڈئے، تہانوں پتہ تے سفیدے سفیدے وڈھائے سن۔ تے ہن اسیں کہیا کہ چلو صفائی کر کے بنھا شنھا اوکے کر لئیے، تے فیر جیہڑا نا اوتھے درخت لاواں گے یا فیر اوتھے فصل جیہڑی نا بیجاں گے۔ تے ایس کر کے جیہڑا نا آہ جیہڑی جگہ نا ایہہ ماڑی اے، ایتھے جیہڑا نا ڈی اے پی کونی سی پئی اے تورو تور۔ تے ایتھے بعد چ اسیں کھاد کھلاری، پر اوہنے اینا اثر کونی کیتا اے۔ جیہڑی کھاد پہلوں کھلاردی اے، اوہ اثر زیادہ کر دیندی، جیہڑی بعد چ کھلاری اے، اوہ گھٹ کردی ہیگی۔ باقی دو کیارے بھر گئے نیں، اک اوہ پرلا کیارا تے اک آہ، تے ایہہ تیسرا، چوتھا، پنجواں، چار کیارے نیں ایس ویگھے چ، کلے چ۔ ایہہ 1.5 کلہ وا۔ تے باقی کنکاں بھرنیاں شروع کر دتیاں نیں الحمدللہ۔ تے جیہڑا نا دھپاں لگن لگ پئیاں نیں۔ تے باقی جیہڑا نا ولاگ نال جڑے رہنا تے کرو تسیں انجوائے۔ تے میں نماز پڑھ لواں، نماز پڑھ کے ملدے آں، ٹھیک اے؟ اوکے، let's. بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی جی، نماز پڑھ کے ہٹے آں تے آرڈر مل گیا، پٹھے کتر کے پاؤ، کیونکہ پٹھے جیہڑے نا اج صبح کونی سی کترے تے دوپہراں دے ہن کترنے نیں۔ کماد تے ہریا پیا، ایہنوں کترنے آں تے پیٹر نوں کرنے سٹارٹ۔ چھریاں میں تیز کر لئیاں سن تے میں کہیا چلو پٹھے کتر کے تے پانے آں۔ دوپہر the time ہو گیا۔ کوٹ میں ایس کر کے پایا کیونکہ کماد جیہڑا نا ایہہ چ کنڈ اے، صبح صبح کترو تے فیر نئیں لڑدی، ایس ویلے کنڈ لڑدی اے تے ایس کر کے کوٹ پایا تے پیٹر نوں گیڑا مار کے کتر کے تے فیر پٹھے پانے آں، ٹھیک اے۔ ہاں جی جی، پٹھے کترے گئے نیں۔ ہن آپاں ویکھیے کھرلیاں وچ تے توری شری ہے۔ ہاں، ایہناں کھرلیاں چ نا ایہہ پئیاں گلیاں کماد دیاں تے توری شری پئی اے۔ تے باقی پٹھے پانے آں، ہن کترے گئے نیں، ایہناں جاواں نوں وی پانے آں، بکری بھیڈاں نوں وی پانے آں۔ تے باقی موسم چیک کرو اج ماشاءاللہ بڑا پیارا۔ تے ڈنگر ویکھدے پئے نیں، پانی پلا تا سی اگے تے ہن پانے آں پٹھے ایہناں نوں، ٹھیک اے۔ تے باقی ڈیزل تے وی اج اینڈ ہویا اے، اینا کو ڈیزل رہ گیا، ایہہ وی لیا کے وچ ہور پاواں گے، ٹھیک اے۔ 500 دا پائی دا تے ایہدے نال تقریباً لنگھ جاندے نیں ساڈے 15 توں 16 دن لنگھ جاندے نیں، 17 دن، 18 دن، کدے کدے 20 دن لنگھ جاندے نیں۔ پٹھے تھوڑے ہوندے نیں ہن تے ایس کر کے تھوڑے دن لنگھدے نیں۔ موٹر لگی اے، اوہ نئیں سی اینی کتردی تے فیر لاہ کے رکھ دتی۔ تے فی الحال ایہدے نال کتری دے پیٹر نال، جدوں ایہدے نال کترن لگے آں سوکھ اے، جنے مرضی پٹھے لا لو، کتر دیندا پیٹر۔ تے باقی جیہڑا ہن پٹھے پانے آں تے ایتھے ہن توری تھوڑی جیہی پئی اے، توری وی لے کے آنے آں تے باقی پٹھے پا کے تے جیہڑا نا باقی جیہڑا کم نا اوہ کرنے آں۔ فی الحال پا لئیے پٹھے، باقی جیہڑی نا اجے دوپہر دا کھانا کھا کے فیر بعد کوئی کم کراں گا، ٹھیک اے؟ Okay, let's. ہاں جی جی، پٹھے گئے نیں ماشاءاللہ پے، ویکھو کھان ڈئیاں نیں۔ ایہناں نوں واہوا سارے پائے، میں کہیا اک واری کھا کے رج جان۔ تے باقی ڈنگراں نوں ماشاءاللہ پٹھے پا دتے نیں تے لگ پئے نیں کھان، بکری نوں وی پا دتے نیں۔ تے فی الحال ڈنگراں نوں پٹھے پائے نیں تے باقی جیہڑا کم اوہ کرنے آں۔ فی الحال کر لئیے، دوپہر دا کھانا کھا لئیے، فیر بعد کرنے آں کم۔ Let's go. اچھا جی ویرو، اچھا جی ویرو، ہن وڈھن لگے آں اسیں پٹھے، کیونکہ ساری دیہاڑی اسیں کم شم کردے رہے آں تے بڑا کم کیتا سی اج۔ تے ہن بھائی اسیں وڈھن لگے آں پٹھے، کیونکہ شام پے گئی۔ سورج ویکھ لو، غروب ہو چلا، ہو چلا نا غروب؟ نہیں۔ اوئے علی۔ نہیں۔ سورج غروب ہو چلا۔ میں تے علی پٹھے وڈھن آئے تے ماشاءاللہ پٹھے چیک کرو تسیں، پٹھے جیہڑے آ نا ہن وڈے وڈے ہو گئے نیں اگے نالوں۔ تے چھیتی چھیتی اسی پٹھے وڈھاں گے۔ تے ایہہ سامنے ڈیرا نظر آ رہیا، نظر آ تے رہیا نال ہی نظر ڈیرا۔ تینوں ڈیرا نظر نہیں آندا۔ اچھا، علی تے وڈھن لگا پٹھے۔ علی، پہلوں کھا لئیے چیز جیہڑی آپاں لے کے آئے آں، چیز کھا کے تے فیر اسی وڈھنے۔ تے توں آ پھڑ تے میں جیہڑا نا چیز وکھاواں ویوراں نوں کیہڑی چیز میں لیاندی اے۔ شو شو تے او دھپے آیا، دھپے ٹھنڈ بڑی لگن ڈئی۔ پہلوں اسی کھاواں گے چاکلیٹ، چاکلیٹ والا بسکٹ۔ ہاں جی۔ تے ایہہ بسکٹ کھاواں گے، ایہہ ویکھیو ہن۔ آہ۔ اپنا ہی سواد اے کھان دا۔ ہاں، میرے ہو گئے 700 سبسکرائب تے میں ایسے خوشی چ علی نوں کھوا رہیا بسکٹ۔ علی پھڑ۔ کھانا جے، کھانا جے بسکٹ؟ ہاں، ایہہ ہور وی اک شے ہیگی اے۔ بسکٹ چاکلیٹ والا۔ آہو۔ ہاں، پہلے نمک چیز سی مصری۔ ہاں، میں نمکو پہلوں کھا گیا سی۔ چنگا کیتا۔ میں پہلوں حق مار گیا سی۔ اچھا، فیر آ گئے بسکٹ۔ کیفے بسکٹ نیں چینی والے۔ دو ہو گئے علی دے۔ ٹھیک ہو گیا۔ تے دو ہو گئے میرے، کیونکہ علی میرا پارٹنر اے۔ مزہ آیا کہ نہیں؟ ہاں۔ چیک کر۔ ہاں، میرے سے لے۔ چل ٹھیک اے۔ تسی کھانے بسکٹ؟ کدے کھادے جے؟ ویکھے کدی سپر بسکٹ؟ ایں دے ہوندے آ، ایں دے۔ چھیتی چھیتی کھا۔ تے باقی بسکٹ کھاؤ، میں تہانوں اک شعر سنانا۔ چل جلدی سنا۔ شعر میں کل لکھیا، شعر کی اے میں تہانوں سنانا۔ ایہہ آ شعر یار واسطے۔ کہندا کہ یار ہووے تے انج دا ہووے۔ واہ واہ۔ اک یار نوں یار دی کھچ ہووے۔ واہ، کیا بات۔ ایدھروں میں نکلاں تے اودھروں اوہ نکلے۔ واہ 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 واہ، کیا بات ہے۔ ملاقات گلی دے وچ ہووے۔ ہائے تیری ملاقات۔ وجے تیر جدائیاں دا، وجے تیر جدائیاں دا۔ جدائیاں دا۔ زخم دو تے درد اک ہووے۔ اک ہووے۔ او یاری لان دا مزہ ہی اوتھے آ، جتھے لاشاں دو تے قبر اک ہووے۔ ٹھیک اے؟ واہ، کیا بات اے۔ تے اک ہور شعر میں تہانوں اج دی ڈیٹ تے سناندا، باقی کل تہانوں کل دے ولاگ چ سناواں گا۔ ٹھیک ہو گیا، سنا یار۔ کہندا کہ تیرے ورگے 110، تیرے ورگے 110، تیرے ورگے 110، ہائیو مترا، میرے ورگا کوئی تاں دس۔ ایہدے نال ہی اپنی ویڈیو دا کرنے آں اختتام۔ ایہنوں ویڈیو نوں کردے ختم۔ اج دا ولاگ کرنے اینڈ۔ امید کرنا تہانوں ولاگ چنگا لگا۔ جے میرا ولاگ چنگا لگا، پنجابی منڈیا چینل نوں سبسکرائب کرنا ضرور کرنا۔ تے دعاواں یاد رکھنا، بھلنا نہیں، یاد رکھنا۔ تے میرے آؤن والے نویں ولاگ دا انتظار کرنا۔ تے ان شاء اللہ تعالیٰ ملدے آں نویں ولاگ چ۔ تے اودوں تک تسی ایہہ ولاگ نوں انجوائے کرو تے ایہنوں سبسکرائب کرو، کمنٹ کرو اچھے اچھے، تے ایہنوں شیئر کرو تے دعاواں یاد رکھیو۔ ملدے آں اگلے ولاگ چ تے ان شاء اللہ، اللہ دے حکم نال۔ تے باقی جیہڑا تسی مینوں سپورٹ کیتا تے شکریہ دا۔ تے ایہدے نال ہی اپنے ولاگ دا کرنے اینڈ۔ اوکے، اللہ حافظ۔ اوکے، اللہ حافظ۔